مناقب عمر بن خطاب دے اندر روایت موجود ہے کہ حضرت جعفر بن محمد اپنے والد کو روایت کر مولا علی شیر خدا دی بارگاہ وچ ایک کرشی بندہ آیا اور انہیں آ کے سوال کیتا، اے علی تسی خطبے وچ ایک جملہ کہندے ہوندے ہو، اللہم اصلحنا کما اصلحت بہ الخلفاء الراشدین المہدیین، اے اللہ سانو او جیاں خوبیاں نال آراستہ کر دے جے جیاں خوبیاں تو خلفاء راشدین نو عطا فرمائیاں۔ اس بندے نے دوجا سوال کیتا ہے، علی سانو دسو تے صحیح خلفائے راشدین ہیں کون؟ حضرت مولا علی شیر خدا دی آنکھاں چ آنسو آ گئے۔ آپ نے فرمایا ہم حبیبا یا ابو بکر و عمر، فرمایا وہ میرے دوست ابو بکر تے عمر نے۔ حضرت علی دا جملہ حضرت علی نے کیا ہے، ہم حبیبا یا ابو بکر و عمر، پھر اگو فرمایا امام الخدا و شیخ الاسلام و رجلا قریش۔ آپ فرماندے نے وہ ابو بکر میرے دوست، وہ ہدایت دے بھی امام نے، وہ شیخ الاسلام نے، وہ مردان قریش نے۔ پھر فرمایا والمقتدی بہما عند بعد رسول اللہ، فرمایا اللہ دے رسول تو بعد انہاں دوواں دی اقتدا کیتی جائے۔ اور مولا علی دا اگو فتویٰ بھی سن لو، فرمایا من اقتدی بہما اسیما ومن اتبع آثارہما ہدی الصراط المستقیم، فرمایا جنہ جنہ انہاں دوواں دی اقتدا کیتی وہ محفوظ ہو گئے، جنہ انہاں دی سیرت تے عمل کیتا وہ صراط مستقیم تے چل پے۔ پھر اگے فرمایا ومن تمسک بہما من حزب اللہ وحزب اللہ هم المفلحون، فرمایا جڑے انہاں دوواں دی ذات نو جنہ مضبوطی نال تھام لیا ہے اللہ دے گروہ چو شامل ہو گیا ہے تے اللہ دا گروہ ہی کامیابی والا گروہ ہے۔ اے شانہ کون بیان پیا کردا حضرت عمر دیاں؟ حضرت مولا علی۔ شان عمر کون بیان کر رہا ہے؟ مولا علی۔ شان عمر کون بیان کر رہا ہے؟ مولا علی بیان کر، اور فرما رہے نے کہ بھائی یہ میرے دوست نے، یہ بڑیاں شانہ دے مالک نے۔